بن خادم محمد دے تو بن خادم محمد دے تو بن نوکر محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے تو بن بردا محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے تو بن نوکر محمد دے صحابہ دا مسلمانا اسے در تو نبی مل دے تے رب مل دئی مہربانا اسے در تو نبی مل دے تے رب مل دئی مہربانا تو بن خادم محمد دے تو بن نوکر محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے صحابہ ہن گواہانی اللہ چشمدید گواہ آخو سبحان اللہ اوہ صحابہ ہن گواہانی نبی سائیں دیر رسالت دے امانت دے دیانت دے شرافت دے عبادت دے انہاں اسلام نو سمجھا تے نہ سمجھا ہی نادانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے تو بن نوکر محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے تو بن نوکر محمد دے صحابہ دا مسلمانا ابلدی دیگ وچ چل کے سانو تو کلمہ گھر مل گئی ہے اماں دی گود وچ مل گئی ہے اسلام سانو آسانی نال مل گئی ہے ہن توجہ کر ابلدی دیگ وچ چل کے جنہاں کلمہ نہیں چھوڑا محمد دے غلاماں نے نہ مکھ اسلام تو موڑا محمد دے غلاماں نے نہ مکھ اسلام تو موڑا نبی دے عشق وچ جند جان دی کیتی دے پروانا تو بن خادم محمد دے میرے نال پڑھ بیٹھا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا اسے در تو نبی مل دے تے رب مل دئی مہربانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے کسے بستر ہنڈایا ہے کسے دل پر نچایا ہے او کسے بستر ہنڈایا ہے کسے دل پر نچایا ہے ملا جسنو جویں وارا او ملا جسنو جویں وارا محبت وچ نبھایا ہے خدا راضی صحابہ تے مگر بھنگی ہے خدا راضی صحابہ تے مگر بھنگی ہے بیگانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا
اسے در تو نبی ملدا تے رب ملدا ہی مہربانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا اسے در تو نبی ملدا تے رب ملدا ہی مہربانا تو بن خادم محمد دے تو بن خادم محمد دے صحابہ دا مسلمانا اسے در تو نبی ملدا تے رب ملدا ہی مہربانا تو بن خادم محمد دے